شروع اللہ تعالیٰ دے بابرکت نام دے نال۔ وعدہ کیتا گیا اے اساں ملن آؤساں باراستہ موٹر وے دا۔ وعدہ کیتا گیا اے اساں ملن آؤساں باراستہ موٹر وے دا۔ للہ انٹرچینج تے ونج باہنا مسلسل کجھ عرصے دا۔ وڈا حوصلہ ہا او وی بند کر سٹیا ای۔ وڈا حوصلہ ہا او وی بند کر سٹیا ای ٹیلی فون دے رابطے دا۔ او بل سارے اسلم مغل بھریسی، مت ڈر اوندے خرچے دا۔ میرے چن نوں قاصد ونج آکھیں، ہک ویری مل ونج آ کے۔ میرے چن نوں قاصد ونج آکھیں، ہک ویری مل ونج آ کے۔ سنگھ غیرت نال اڑائی بیٹھے، دسیں ساری گل سمجھا کے۔ تاں مٹی گھت چا ہوئیاں گزریاں تے، او مٹی گھت چا ہوئیاں گزریاں تے، آکھیں پیراں تے ہتھ لا کے، اس گل توں اسلم مغل ودے پورے شہر دے نال ونجا کے۔ ادبی شاعر جناب غلام مرتضیٰ کاشف صاحب بحرین توں فرمائش کر رہے نیں، انہاں دا کلام ہے۔ ہاسے سندے اج ازما لئے، گئے ٹر لجپال جہاں توں۔ آ دور گیا خود غرضاں دا، دل ڈر گیا پیار دے ناں توں۔ کاشف صاحب کیا موتی پرو دتن بھائی۔ ہاسے سندے اج ازما لئے، گئے ٹر لجپال جہاں توں۔ آ دور گیا خود غرضاں دا، دل ڈر گیا پیار دے ناں توں۔ تے ساری عمر غلامی کیتی دا، او ساری عمر غلامی کیتی دا، ایہہ اجر ڈھیا سجناں توں۔ انہاں غیر دی کاشف بانہہ نپ لئی، ہتھیں ٹور کمن وطناں توں۔ بے حد شکریہ حوصلہ افزائی دا، بے حد شکریہ جناب علی رام صاحب دا، بے حد مشکور ہاں جنہاں ایہہ ریکارڈنگ کرائی ہے۔